فرماندے نے کہ پڑھنے دا نہ تو مان کری تے نہ آکھی میں پڑھیا او جبار کہار کہاوے متاں روڑ سٹے دودھ کڑے سونی صورت عاشق ہونا سونی صورت عاشق ہونا قادی دنائی عاشق بن تو اس سونے دا جسے شکل بنا جنہ دی او نی چگ دے دانے کرم جنہ تے کر دے مرشد او کملے ہون سیاں جیڑیاں گڈیاں پہ اڈیاں گڈیاں پہ اڈیاں کدی نہ چڑھنے اچائیاں اوہ گڈیاں چنگیاں اڈیاں جیڑیاں سائیاں آپ چڑھا اور آپ فرماندے نے کہ چنگی مندی سجنا کولوں او سیواری ہو جاندی پر یار یاراں دا گلا نہیں کر دے اصل پریت جنہ دی تے اصلاں نال جنے کی کریے میں حلال ہو گیا تسی سبحان اللہ نہیں آکھی اصلاں نال جنے کی کریے نسلاں تیک نہیں پل دے تے بے نسلاں نال نیکی کریے الٹیاں چالاں چلے کہ انگ یاری دا پالنی اوکھا انگ یاری دا پالنے اوکھا جویں کتن وچ تند کچی ایک کھچے دوجا چھڑ دا جاوے تے تائیوں رہندی پکی سب ٹنڈاں ایتھے کھوہ وچوں آیاں کوئی گلی کوئی سکھنی تے جنہ نے توڑ دا ساتھ نہیں دینا کیا سونا دی رکھ او جنہ نے توڑ دا ساتھ نہیں دینا کیا سونا دی رکھنی او جنہ نے توڑ دا ساتھ نہیں دینا کیا سونا دی رکھنی کیونکہ لوئے لوئے پر لے کڑیے تے جو دودھ پانڈا پرنا شام پئی بن شام محمد تو کر جاندی نے ڈر تے سب سیاں ایتھے پاڑی نو آیاں کوئی کوئی مرسی پر کے جنہ نے پر کے یارو سر تے تریا او پیر رکھن ڈر ڈر کے تے کاریگر نے کڑا بنایا او قیمت لے لئی پوری
او کڑیاں نو کی قدر کڑے دی پن کریں دیاں چوری تے مان نہ کریو روپ گنے دا مان نہ کریو روپ گنے دا وارث کون حسن دا او صدا نہ رہ سن شاخاں ہریاں صدا نہیں پھول چمن دا تے صدا نہیں مرغیاں مینا او صدا نہیں سر پانی او صدا نہ کڑیاں سیس گدامن صدا نہیں سرخی لانی صدا نہیں ہاتھ مہندی رتے صدا نہ چھنکن ونگاں صدا نہیں چولے پا محمد صدا نہیں رل مل سنگاں صدا نہ باغ وچ بلبل بولے صدا نہ باغ بہاراں صدا نہیں ماں پہ حسن جوانی او صدا نہیں صحبت یاراں تے تیاں سکی روٹی کھاونے پتر دودھ تے ملائیاں کتھوں انصاف بنے او سمجھاں مول نہ آیا تے پتراں نالوں تیاں دے دکھ ہو دے ماپیاں آئی او پتر لا پروائیاں کر دے تے تیاں کرن دعائیں تے تیاں لئی پردیس وے بابل پتراں لئی جگیراں دکھ سکھ سہنا کچھ نہیں کہنا کہ تیاں دیاں تقدیر ویر ویراں دے دردی ہندے او ویری ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں ماں دا پیار سمندراں ڈونگا حد کسے نہیں پایا جنت ماں دے قدماں تھلے پاک نبی فرمایا اے ہو دعا میری یا مولا نہ مرن کسے دیاں ماواں ماں دے پیراں تھلے جنت ماواں ٹھنڈیاں چھاں اور دوستو بالکل آخری شعر آپ فرماندے نے کہ نظر جنہاں دی کیمیاں ہووے نظر جنہاں دی کیمیاں ہووے نظر جنہاں دی کیمیاں ہووے سونا کر دے وٹے عملاں نال گلاں نال نہیں کوشش کریا کرو 5 وقت نماز با جماعت پڑھن گلاں نال پار ایویں نہیں لنگے عملاں نال نکھیڑے ہونے او کی سید کی چٹھے